يلا خندق يا فضل مني ابا ودت سكلا يعني امام دي عزت سلوى والد اس بچائے الحسن والحسين نعرہ حیدری الصلاه والسلام على سيد الدل جليل الدل مخدوم الدل جدا وسدي نوكرس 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 ذکر دے صدقے اللہ بھائی مرتضیٰ کو مکمل صحت دے میں جتنے بھی بیمار ہیں اللہ انہاں کو صحت کامل اجر عطا فرماویں جتنے بھی اولاد ہیں شام ہو گئی جڑی اتھ رات پئی آندی ہے اے مصیبت علی رات دے صدقے مالک حیات علی وارث عطا فرماویں مالک تواڈے نیک مقصد پورے کرن خدا اس نازک دور شر شریف آزادار دی عزت محفوظ فرماوے محروم دل ان حقیاں میرا اس اے ابیا رودی ولیا سید الدل یار آواز کھول تے حسین دا واسطے سونا کر کو تے بالکل سٹ کہنی میرا چھواں وار آوندا تہاڈے کول لیکن میں کنجوسی نہیں کریندا سید الدل مسائل عالمین کم بند کر کے سائد عزت سلوا سیدہ دیتے کو امری سمیں آئے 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 جکے پنڑی آیا آئے پنجتن پاک دی یاد رو رو کے حسین غریب کھڑیا دن مہدی نہیں نبھدی مخدوم نانے تو میرا اکبر پتار والا میں نوکر ہوں بھائی مہدی نہیں نبھدی مخدوم نانے تو میرا اکبر پتار والا دے تو ہائے کرے سے دا سید پڑھ سی میں دین نہیں نبھدی مخدوم نانے تو میرا اکبر پتار والا دے آج دی مجلس صرف اور صرف فقط جوانند حصے دی مجلس میں دین نہیں نبھدی مخدوم نانے تو میرا اکبر پتار والا دے سیدہ دے تیرا وعدہ او مسلح دی دعوا تے تیری تھی گئی خطا ممی آدے او میں شہر آبا میں شہر آبا آوڑا اکبر میں صدقے تھی ماں بہت سونا ساؤنڈ چلتا میں تھوڑا جی میک دواز کھول جاتا کوئی علی اکبر دے دکھان دواز تھی کوشش کر چاہے یار کیونکہ آج آخری رات تھی یہ ساری رات
اکبر دی ماں اکبر کو تیار کرے دی اج میں اون دے رخ پیا پڑھدا کلمہ محمد دا پڑھدا ہے کر چھوڑ جڑا ہم شکل محمد میں صدقے تھی با اون دے رخ پیا پڑھدا جڑا اہل بیت گھرانے چو پہلا شہید جے حسین کو اکبر دی مکان دے اونی ایتا نوکر دے پاس دیکھ دائیڈا وادا ام مسلح دیدا تڑی تھی گئی ختم میاد میں سہرا پا وڑا اکبر کوا کر بھین مدی مرضی ہے یار تیری بس آج انہاں دی حسرت ہے چلو سائیں کو جو منظور ہوندے ہوندا تے سائیں وہ کچھ ہے نا اے گل کیتی ہے کربلا دے غریب حسین بے وطن حسین اللہ راضی حسین جڑی بھی راد مچان دی بھائی وال بھین آئی آخر اوئی بھرا کو کوئی جواب تا دیتا ہو سی اتائیے جتا اکبر ستا پیا ماں اکبر کو جگا ہے وات سجیات نال آنو محمد یا گسنیا نفین حسین تو دیکھ کڑیا دیئے کہیں قیمت دے تو قرآن سگری تیڑا پہلا ہوئی رسوا لیتا ہے کا اکبر خیرات منگیے میں دے دیا جوڑی یار میک چینج کر ایڈیا پلیز میک چیک چینج کر دیکھ حسین دا واسطے میک چینج کر اے ایام کوئی ہر ٹائم تو نہیں آندے نا کیا پتا آندے سال کہیں دی زندگی چ ہوئے یا نہ ہوئے تو میرے پاس دیکھیں بی بی یاد یا منہ جانا تھی ہن تھوڑا جا آواز بیا دے ٹھیک ہے نتا بھین مر ویسیا بی بی یادی امی جت تیری یادی بی ویال بینا گھبرا نہیں کائے قیمت تے ٹکرا نہ سکدی جے تیڈا پہلا وی رسوا لیتا ہے کا قبر خیرات منگیے میں دے دیا جوڑی اے ہن رونا اللہ تے کورا گلاوے اللہ تے کورا گلاوے اللہ تے کورا گلاوے شاباش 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 میں کو پتہ ہی تیرے دل دی حسرت تے تے کو سمجھ نہ آندی پئی ساون دی میں تیرے کیتے اے گل نہیں کیتی نو اگر ناراض تھی تے میں سید تھی تے معافی منگدا میرے پاس دیکھ ایک دعا کرے نا سارے آمین کھائے شالا بڑھڑے پیو دا جوان پتر قتل نہ تھی وے تے بھائی ایک منٹ نال گل کرو سارے نیاز حسین جڑے اکبر دا مکانی بن کے بیٹھے ہوندے نال میری گل لے ایو کچھ میرے نال آکھو چا زبان چوکھے سے انشاءاللہ دل چ مخلص ہائے نکل سی ایو کو جاگ چا شبیر دہلی اکبر بہت سونا آکھو نا بابا شبیر دہلی اکبر چاچا بہت سونا جوان میرے بھیرا علی اکبر حسین دہلی اکبر جوانی ہمارے سارے بولو نا حسین دہلی اکبر حسین دہلی اکبر بہت سونا جتنا سونا اتنا نانے دی امت اوکھلا ہے لہندی جاتے دے بابا میں لہدا پیا سیدہ دے اوبالی تیاری نہ کرے میں بڑھڑا پیو یادہ پیا
میں پہلے دعا منگئی تو سا آمین آکھی بھلا ہوئے تو اڈا میں آکھے بڑھڑے پیو دا مسلان دا پوتر چاچا قتل نہ تھی وے جے قتل تھی ونجے تے پیو کو ملے اطلاع بیٹا جو تیرا جوان پوتر مسلان دا کس گئے دشمنہ قتل کر چھوڑائے ان دی کیفیت رساما سائیں جڑے اولاد علی بیٹھے ہو تے کو شبیر دا واسطہ ہی میرے پاس رکھیں ان دی کیفیت اے ان دی پہلے پہلے ان دی بنائی مکھ ہوئے دی ان کو نظر کچھ نہیں آندا جڑے اکبر اکھنا بابا او میرا غریب بابا او میرا پیوتن بابا ہون میں لہ شبیری میں زمین تے ہاتھ مارنا شروع کیتا ہے تو ہائے کرے سد میں سید پڑھسا ہاتھ مار کے ادن کت لتا ہے میری دید مک گئی ہے میں تر نہ سکدا ایویں زمین تے ہاتھ مارن دے ودن ادن کت لتا ہے جواب دے مٹھڑا پیو ملے دا ودئی میری دید مک گئی ہے شکی القلب انسان ہے جک حسین دے علی اکبر تے روون نہیں آندا میں صدقے تھی وہاں اج بانیان دا حکم شاہ جی سکھ حسین دے علی اکبر دے لکھ پورے سنا ہوئے کیونکہ سارے مومن دور دور تو آنے مکان دی خاطر تے تکو اپنی ڈاڑی زہرا دا واسطہ ہے خالی ولی ہوئی ڈاڑی دا واسطہ ہے مکمل نوکری دے وے ہن میرے پاس ریک میں پہلے کہیں کنا بھجن کنجوسی نہیں کی تھی پہلی محرم تو گھین کے بھائی جان این ٹائم تک تو پھرا ملنگ فقیر سید پھلے نوکر کوئی کنجوسی نہیں کی تھی اجر میں کو آل محمد نے دے پین دعا تو سرے دے پیو اللہ تو کو رنگ لاوے حق بردائی نانے دیا شکلا لا گھوڑے تو لے گیا شبیر پہلے پہلے اکبر دی لاش دیا ویا قرآن سر ترکھن کے تیتی آرہا اکبر دی لاش دیا نہیں آیا پہلے پہلے زینب نے خائمہ دیا در آئے کیونکہ شریفہ کو ہوندے بہن نال وڈا پیار کنڈ پچھوا کھڑے رومنا حسین شروع کیتا ہے رومن دی آواز میری ملکہ شام بی بی سنی پچھا مڑ کے ریٹ سائے کرے سنے میں پڑسا پچھا مڑ کے ریٹ آدھی خیر تا ہے آج وقت کہیں روائی آئی سیادہ دے دے مکان میں کو گل لا میرا اکبر گھوڑے تو رہ گئے ہراد منہ چمکیا دیے پتر تیڈا ہے 18 سال پرکا چ پلے دی مے رہیا بی بی ادی تو نہ ونے میں تیرے ہاتھ نہ پیندیا دیکھو اکبر دی لاش تے گھن وندیا میرا امام دے ایک اکبر لاکھ اکبر زینب تور ونے تیری جتی تو قربان کر چھوڑا تو بہر نہ ہوے تیرا پرکا میں کو بہت پیارا ہے او غیرت مندو غیورو جے کو پرکا اکبر تو ڈھیر پیارا اللہ جڑے شام غریب دی رات جبیاں دے درمیان رو رو کے آدی آدے کھوڑی چادر لہ گئی بی بی آدی جواب دے بہن ہک نہیں 9 لاکھ بدماش لوٹی گئی ہے آدے کھوڑی چادر لہ گئی ہک جملہ بیا پڑی ونیا اے خاندان غیور کتنا ہے پردہ دار کتنا ہے اج تو غیور ہے تہنا دی وجہ تو اج تو پردہ دار ہے تہنا دی وجہ تو جملہ بابا سنگھ یو ادا بزرگ کو دعا کرائے جنہ دے پتر 18 سال برکا چ پل دے رہے اللہ جانے او مشکل کو شادیاں دیاں کیڑیاں وریاں پردے دار اس اے ہے بدر جبانا شاباش مولا تو کو وسدا رکھے چلو عبادت تے اضافہ تھی ویسی میرا یقین ہے پہلے تو ساریاں بی بی آئیاں بیٹھی ہیں مرشد زادی آئیاں بیٹھی ہیں لیکن او بی بی آج موجود ہے پردے دارا میری اندھیاں بہنیں جیڑی 18 سال اکبر کو برکہ چھ پردے دی رہی جیڑی آدھی کائیں بد نظر دی شالہ نظر نہ لگی مضمون دی ترتیب ہے نہیں لیکن تیری عبادت واسطے ہک جملہ پڑھدا جدہ اکبر کو لگی نا برچی تو ہائے کر بھائی گرمی ہے مگر کر بنا تو زیادہ نہیں سوا نیزے دے برابر ہی سورج جدہ حسین اکبر دے سینے جو پھل برچی دے گڑا جدہ تو حسین دا مکانی تو علی اکبر دا مکانی تو دے گرمی محسوس کر ہی نہ
تو میرے پاس دیکھ جتنی تے کو پئی لگدی اون کو زیادہ میں کو پئی لگدی ہوں سی لیکن دیکھ میرے پاس اکبر دی لاش چاہیے نے میں لکھ واری صدقے ہواں عمر ابن سعد دے در تے گئے تے دنو بے غیرت اے ڈٹھی میری نانے دی شکل والے تو کہ تے کو چھوڑے میں تے کو ہی پتر دا جنا سمجھے انہاں بے ساختہ ہے کیتی ہے میں تے کو ہی پتر دا قتل باپ کرے نا مگر میں کو زینب دی چادر دی ضمانت دی جو میری بھیڑ دی چادر بچپن سی میں صدقے ایڈا برکا پیارا ہی سہی بھیڑ دی چادر ایڈی پیاری آئی میں نے امام کو میں صدقے تھی وہاں بی بی ادی حسین میں کو بیٹا جیندا ملا میں کو اکبر جیندا ملا سید دے وعدہ کرے نہ تے کو پتر جیندا ملے صاحب بھیڑ دے نال وعدہ کر کے میدان چائن بھائی جان ڈٹھا نے ایک فقیر جڑا سر کس مار کے دے ہائے جوان ادے ہائے جوان ہائے کر چھوڑ یار ادے ودے ہائے جوان سید دے فقیر تو ہی کوئی جوان منی ودے اے فقیر ادے میڈا نہیں سید دے وت روندا کیوں دے جیندا ہا سونا بما میرا امام دے نشانی ملا ایک جوان تا میں بدا گڑے دا میں کو لبدا نہیں فقیر ادے سمت گھوڑے دا سوارا اگر مکان دے تو میں پڑھدا سمت گھوڑے دا سوارا ود سن بھائی سمت گھوڑے دا سوارا امام بائی پاس منہ کر کے دے میں رکاب نپ کے چڑھایا فقیر ادے تاتل ہنک ولی ہوئی آئی سید ادے پھپیاں والے دی رہی ہیں جوانی دی جما ہوتی فقیر حوصلہ بابا حوصلہ میرا چند حوصلہ فقیر ادے میرے نالو جنگ کرے نہ لنگائے حکت زہر تھے جائیں ہاتھ چو نور دی چمک نکلی جائیں آسمان نال ٹکر کھا دی میرا شوق ودا ہے جندا ہاتھ ایڈا سونا ہے اللہ جانے آپ کیڈا سونا ہو سی حق الماری ہو جوان ہو مدینے والے محمد مصطفیٰ دا واسطے اوندی ایک دھی آئی جے کو امت دربار چو خالی ولایا ہا میں تے کو ہوندا واسطہ دینا ایو سونا منہ تے میں کڑی کھائی واں فقیر ادے کوئی سخی پیو دا پترا ہن کرا جوانو ماتم کوئی سخی پیو دا پترا جڑے میری گل سنی اس میرے پاس گھوڑے دی واگ مڑیندا اے ایک ایک کر دے نقاب لہیندا اے جڑا میرے نال اے میری تے رکھاں وسدیاں پئیاں میں اک روندا کیوں اے میرے پاس بئی ودا کے دے چاچا رج رج دیکھ ای دے دیکھن والی مدینے رہ گئی جڑی ادی اکبر میں تری بیمار بھائیڑا میں سکدی ودیا بابا کھاری چاڑی چڑھ پویں بابا کھاری چاڑی چڑھ پویں بابا شیر پاوی پاگنے جدا پلو بدھن دا ٹائم آوے نا کہیں تو نہ بدھاوے بیمار سمرا دا حق بڑھ دے چلو پڑی ونیا اے میری او سینے جڑی اکبر دی داڑی چمکے دی تو نہ رو میں محمل تو آپ نتی ویدیا آج ہائے کریں تو سیدہ پڑھن تے دلے رو کیا دی اکبر ایویں سمجھے محمل تو نہیں میں تیری بھری جان تو نتی ویدیا اللہ تو کو رنگ لاوے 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 ایدہ اجر تو کو آلیا بی بی دیویں جڑے روندے پہ مخلص بن کے جڑے آئے بیٹھے اللہ تو کوئی رنگ لاوے میری داڑی سیدہ تو کو خالی نہ ملاوے وس دے رہو سیدہ دے او میں دہا او میں دہا میں کو اکبر دی برچی دی قسم ساؤنڈ بالکل بیکار ہے لیکن سید پڑسی اگر ساؤنڈ بند کر میں آواز پہنچا دسا مدینے والے سیدہ دی عطا ہے لیکن اے آجزی دے مقام میں فخر دی جا نہیں تو میرے پاس دیکھ میں سیدہ کو پندا سائیں تے کو میں کو خالی نہ بلاویں سیدہ دے او میڈا فقیرہ دے او تیڈا سیدہ دے ہا میڈا آدھے جے او تیڈا تو میں نہیں بولے دا میں رس پیا سیدہ دے کانڈ نہ کر پہلے تو میں لٹا گیا کانڈ کیوں کی تھی آدھے این واسطے کانڈ کی تھی میں کی ہو جیاں پی ہوئے
جوان کو ہاتھ چھوڑی تیری ہائے آج میرے کنڈا تک پہنچی تے میں بیان شروع کرے سا کی ہوڑیاں پیو ہیں جوان کو ہاتھ چھوڑی اپنی جان بچائی ودے سیدہ نے کیا کرا مجبوری ہے نانے دا دین نہیں بچدا جڑا نانے دے دین دا نام نہ بابا سی دعا کرائے قدماں تے جھڑ پئے اج تو جو اج نانے دا دین نہ بچدا تو کوئی حسین ہے سیدہ دے گل لا اوہ غریب مایا سیدہ دے گل لا اوہ غریب مایا اے توڑے دل دا درد ہے سیدہ دے دے مکار اکبر دا بابا مایا سیدہ دے زینب دا ویر مایا او سکینہ دا بابا مایا جی جی شاباش اللہ تو کو وسدا رکھے اتنی گرمی اچ ایڈا وڈا گریا اللہ تو کو سلامت رکھے پنڈ دادن خان چاچا سائیں ضلع جہلم میں ایک بند پڑا جتو مہر لگی ہے پورے ملک تے ہن میرے پاس دیکھ میں کو پتہ نہیں تساں یہ جوان کتنا درد ڈھکی بیٹھے حسین دے علی اکبر دا حسین رنا ہے سیدہ دے ایہا گل دسا تے میرے بچڑے کو لاہ فقیر رونا ہے رو رو کے آدھے میں لہدا ڈٹھا ہے بہت سانا حیسا کی سکال و نبی دا بڑے حوصلہ نال زمین تے آیا ہے کہنا آسرا پھالا پر جینا حوصلہ جوان حسین رونا ہے رو رو کے آدھا کھڑا ہے جائے کو تو کھڑا رو دا ہے اوندا پیوں میں غم تھی جائے کو تو کھڑا رو دا ہے اوندا پیوں میں غم تھی گیا نور یقین دا میں کون گھن جل اوندی لاچ اتے وا ایہا پتر ملاونے میں کون گھن جل اوندی تو لاچ اتے ایہا پتر ملاونے بڑے کنٹرول نال حوصلہ کرائے نیاز حسین حوصلہ کرائے آدھے مکی میں منا او تلہ گئے سیدہ دے میں ڈوڑے ایک میں وقت امام میں چاہاں تا میرے نال پتھاری بھولے سے میں بطول دا پترہ رو دا یاں دائے چھوڑ دا یاں دے آدھے وقت دا سا اکبر تویڈا پترہ سیدہ دے من ون یار میں غریب دا پترہ اوڑ کر کچھوڑے ماتم زندگی دا کوئی پتہ نہیں آدھے من ون یار میں غریب دا پترہ اکبر دی لاش تے آیا ہے کڑ نہیں سگا جھڑ پیا ہے روکیا دے اکبر گواہی دے او فقیر نہیں منے دا بابا حوصلہ کرو نیاز حسین بابا صحیح میں ونجو نیاز حسین نیاز حسین شاباش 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 حوصلہ کرائے اگر تہاڈے پترن تک اکبر دے صدقے جیویں جوانیاں مہنیں اللہ جی گواہ ہے میں کو ڈر بلپیا لگدا انہاں دی کفیت دیکھو نا میں تے نہیں جاندا کون ہے تہاڈے علاقے دا ہوسی اللہ ہی کو رنگ لاوے مگر مخلص زادار ہے ہن میرے پاس دیکھ جھڑ پیا سیدہ دے اکبر گواہی دے اے نہیں منے گا جے تو میرا پتر پیال دی وجہ تو علی اکبر دے ہوٹ متارک تھا او جوانو تو سا کہ جو سا کو علی اکبر دے دکھ سنا وقت مردیو تا بے شک مارو جو میں کیویں لکھاوا میرے امام جڑا گل کیتی اکبر دے ہوٹ متارک تھا نا سیدہ دے ٹرا میرا بچڑا گویاں پیا دے دے
قدمات جان پایا دے مہمان گیا جو اکبر تیرا پتر سیادہ دے ہونے نام منینا ہون کیوں منائی آدھا جدہ اتا ہوئے تیری داری کالی آئی جدہ جوان دی لانتے آیا داری سفید ہو گئی ہے جان پی اکبر دی لانتے تیرا رو کیا دے مہو آنکھا آیا تیری لانت اتے میڈا اکبر پتا رو جوان گھنو سگان مہو آنکھا آیا Oh,
تو ایک بار سناوا جڑا دہاں دی رات میں کرے درانا تے دہاں دی رات ہوے چڑھ پوسی حوصلہ بابا اکبر دے بابا بابا او میرا میرے بابا تیری جرات نہیں کہ اکبر دا نوکر تے سید گگلیاں دا جان والا سی بابا میں کو نکڑی بھیڑ ملا چا نکڑی بھیڑ او جوانو جڑے بھیڑی دی بھیا بیٹھو سناواں میرے امام نو عملی بنا سکتی ہے حضور دا نام دے چھ جڑے 600 سال پہلے کار دے نوکر سب گئے میرے دیکھے میرے پاس ہے میرے امام نو عملی بنا سکتی ہے او جوانو جڑے بھیڑی دی بھیا بیٹھو یاد نقش قدم دے مو رکھی پئی ہے آ میں کہ نقشہ دکھاوا میں نہ دکھاوا فاضل دی ہائے نکل ونجو اینے بھیڑا دے نقش قدم دے مو رکھی پئی ہے رو رو کے بنیا دی موت
محمد شجرال قوت كجرال حكم حدونا مينو حبرنا جي حلق نباد میں وان شهر نمت کرو بيني آلية زهارا دنالا اللہ رسولا اكبر دنسين دنسر حد جاجا لولا خیاد مائے آمالیتا فرجیب مالگے افرید جتدیو تمامی جدرسا رولے کے سکینا دیا مجال کبھرے بلد بادا مجال کبھرے All right.